دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن، بھلیکھا ٹی وی۔ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی جو بھلیکھا نئیں پاندا، راہ پاندا اے۔ تے اوس بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ اوہ پتہ نئیں کی کہندے نیں یار، مینوں تاں بھل گیا جیہڑا۔ ہاں، ہرا سمندر، گوبھی چندر، بول میری مچھلی کنا پانی؟ آکھے جی اینا پانی۔ اوہ نیانے فیر رولا پاندے نیں، ہرا سمندر، گوبھی چندر، بول میری مچھلی کنا پانی؟ آکھے جی اینا پانی۔ اوہ نیانے اخیر تے فیر رولا پاندے نیں، ہرا سمندر، گوبھی چندر، بول میری مچھلی کنا پانی؟ اوہ کہندے جی اینا پانی۔ اوہ کہندے ایتھے ٹھیک اے۔ تے بہت سارے معاملات ایسے نیں جتھے پانی جیہڑا اے اوہ نہ گٹے گٹے رہیا اے، نہ گوڈے گوڈے رہیا اے، نہ اوہ سنگھ تئیں رہیا، بلکہ اوہ سر دے اتوں دی ٹپ گیا۔ گل نئیں سمجھے؟ نئیں سمجھے تے ایہہ پھڑو انگلی، نئیں تے اپنی بانہہ اورے لیاؤ، تہانوں میں گٹ توں پھڑاں تے لے چلاں اودھر۔ بھلا کدھر؟ ایہہ نال ای کھڑا اے ستلج، ستلج دے پار لے چلاں۔ اوہ ستلج یار، جیہڑا 1960 دے وچ سندھ طاس معاہدہ ہویا تے اوہدا پانی سک گیا۔ پانی کی سکیا، لوکاں دے مقدر سک گئے۔ گوڈے گوڈے بھکھ ہو گئی، بلکہ ہن تاں سر دے اتوں دی ٹپ گئی۔ جتھے پانی نئیں اپڑیا، اوہ زمیناں برباد، تے جتھے پانی اپڑ گیا، اوہ زمیناں سیب دے نال ڈب گئیاں۔ ایہدا مقصد ایہہ نئیں کہ میں تہانوں اوہناں بنجر زمیناں تے، ساؤتھ پنجاب دیاں اجڑیاں زمیناں تے لجان دا شوق اے۔ میرا چکر کچھ ہور ای اے۔ اوس چکر نوں ذرا ڈیپلی سمجھن دی کوشش کرو۔ ہویا انج، اک بیلی آ رہیا سی، ٹھکا ٹھک، ڈھما ڈھم، ڈزن بزن ٹھا۔ اک بغل دے وچ لفافہ پایا، لفافے چ 50 کو سیویاں اوہنے دبیاں نیں، دوجی بغل دے وچ اس نے اخبار دبیا۔ میں کہیا، ایہہ رولا کی اے؟ جے سیویاں توں لے کے جانیاں نیں، پچھلے کئی سالاں توں لئی جا رہیا، ونڈی جا رہیا، کم تیرا بنیا نئیں، تے اتوں توں اخبار پھڑ لیا یار۔ اک ویلے چ اکو کم کر، یا سیویاں ونڈ یا اخبار دے وچ کسے ماہرہ خان دی فوٹو ویکھ۔ اوہ کہندا، نئیں، میں اپنے فیوچر جیہڑا اے اوہ اس اخبار چ دیکھ رہیا، کیونکہ جو کچھ ایہدے چ لکھیا اے، کل نوں اوہ کچھ میرے نال سلوک ہونا، تیرے نال وی ہو سکدا اے۔ ہائی شاباش اے، میں کہیا یار، اوہ کہندے نیں نا کہ ہم تو ڈوبے ہیں صنم، تینوں وی لے ڈگاں گے۔ ایہہ کوئی اوہو جیہی صورتحال لگ رہی سی۔ میں کہیا، رولا کی اے؟ کہندا، یار، رولا جیہڑا اے نا، بس سمجھو کہ رضائی دا رولا اے۔ میں کہیا، گل فیر نئیں سمجھ آئی۔ اج کل خیمیاں دا دور اے، کمبلاں دا دور اے، توں کس رولے چ ایں؟ اوہ کہندا، اخبار چ ایڈی وڈی جناب خبر لگی اے تے کچھ لوک جیہڑے نیں اوہ واک کردے پھردے نیں۔ اوہ کہندے جی ایہہ واک جیہڑی اے ہیریٹیج دی اے تے تھرو لینز اے۔ مینوں گل نئیں سمجھ آئی۔ میں کہیا یار، اک تے ٹرنا پھرنا پیا، ہیریٹیج، پرانیاں جیہڑیاں ساڈیاں بلڈنگاں نیں یا پرانیاں ساڈے، کی کہنا چاہیدا کہ تاریخی جیہڑے کچھ بچیاں کھچیاں جیہڑیاں بلڈنگاں رہ گئیاں نیں، ایہہ اوہناں دا فوٹو چھکن دا معاملہ اے۔ اوہ کہندا، معاملہ بڑا ڈیپلی اے۔ میں کہیا یار، ایہہ جیویں پکوڑے نئیں تلی دے کہ بڑا ڈیپ جیہا کر کے جیہڑا ککنگ آئل پیا ہوندا کڑاہی دے وچ، تے اوہ تیل جیہڑا مہینہ مہینہ چلدا اے، تے ایہو جیہا کوئی ڈیپ جیہا کم لگدا سی۔ میں کہیا، معاملہ کی اے؟ کہندا، یار، معاملہ تینوں دسیا تے ہے، بڑا ڈونگھا اے۔ او میں کہیا، اسی آپ ڈونگھے مونگھے دے رہن والے آں، تے معاملہ ایڈا ڈونگھا، رولا کی اے؟ کہندا، توں بس رولے ای پچھی جائیں، ہور کم کوئی نہ کریں۔ او میں کہیا، اسی کم کر کے لینا کی؟ اج تک دسو کسے پنجابی نے کم کیتا اے؟ کردے نیں، پٹھے کردے نیں، سدھے کردے نیں، تے پتہ نئیں لگدا کردے کی نیں۔ کہندا، یار، کچھ ایسا ای رولا اس اخبار دے وچ میں دیکھیا کہ اوتھے بابو بیبیاں جیہڑیاں نیں، اک کیمرہ ٹنگیا شہریار طرح، کدی اوہ جناب رنجیت سنگھ دی پرانی بلڈنگ ول جا رہے نیں، کدی جناب اوہ شاہی قلعے والے پاسے جا رہے نیں، کدی اوہ کسے پاسے جا رہے نیں، فوٹوآں کھچدے پھر رہے نیں۔ تے میں کہیا، چنگا ای یار، فوٹوآں شوٹوآں کھچ لین گے تے واہوا رونق میلہ رہے گا۔ کہندا، اصل رونق میلہ تے اوتھے ای اے۔ میں کہیا، کتھے؟ کہندا، اوتھے ای ستلج دے پار۔ مینوں گل کوئی سمجھ نہیں آئی۔ ہووے پنجابی تے گل سمجھ آئے یار، گل دل وی ڈھڈوں ای نہیں نکلدی، منن والی گل کوئی نہیں، کیونکہ پنجابی جوان نیں لسی پی کے سون والے، تے جتھے سور دی، سرت دی، شعور دی، آگہی دی گل ہوئے، اوتھے پنجابی جیہڑے نیں فوراً توں پہلاں فوت ہون دی کوشش کردے نیں۔ کہندا، یار، ایڈا اوکھا کم جیہڑا اے اوہ چھڈو، چھڈ دے بھا جی۔ چلو میرے نال، تہانوں لے چلیے ستلج دے پار۔ جیویں اوہ جوان اخبار چکی پھردا سی، میں اس اخبار the extension تہانوں وکھاواں، بلکہ پرانی ایکسٹینشن۔ اوہ نہیں ناکو نال ناکو جوڑیا تے جناب مائی باپ کم ہو گیا۔ ایہہ چشتیاں دے لاگے، چشتیاں سنیا، اک شہر اے جیہنوں بابا جی فرید دے جیہڑے پوترے سن، اوہناں دے بیٹے جیہڑے سن، اوہناں نے وسایا سی۔ تے اوتھے اک جگہ اے جیہنوں کہندے سن سلیم گڑھ۔ اوتھے بہت وڈا اک قلعہ سی۔ تے ہویا ایہہ کہ سلیم گڑھ دے جیہڑے لوک سن، اوہناں نے جیہڑا ملتان دا نواب سی، اوہدی گل نوں منن توں انکار کرتا، ایس لئی کہ نواب جیہڑا سی ملتان دا، اوہ کہندا سی، میرا رعب پوے نہ پوے، مینوں خراج چاہیدا اے۔ اوہنے کہیا، اوہ ساڈے ہوندے اسیں کیویں خراج دئیے؟ اسیں راجپوت شہزادے ریگستان دے، راجپوتانے دے، آ وسے آں ستلج کنڈھے، کوئی خراج خروج نہیں سانوں، الٹا توں سانوں خراج دے۔ فیر کی ہونا سی؟ ٹھکا ٹھک اودوں گھوڑے آئے، اٹھ آئے، بندے آئے، بارود آیا، تے اوہ قلعہ موج گڑھ، موج گڑھ پاسے اے، تھوڑا جیہا ارے آ جاؤ، گل ہو رہی اے سلیم گڑھ دی۔ تے اوہ جیہڑا سلیم گڑھ سی، اوہناں نے تہس نہس کرتا، برباد کرتا، ساڑ کے پھوک کے تباہ کرتا، سواہ کرتا۔ فیر کی ہویا؟ فیر اسے سلیم گڑھ دے باقیات دے اتے، اوہدی خاک دے اتے، اوہدی سواہ دے اتے اک نواں شہر وسایا گیا فرید دوم نے، تے ناں رکھیا اوہدا، کی رکھیا ناں؟ تہانوں یار اینا وی نہیں پتا؟ کوئی تاریخ نال جیہڑا کوئی واقفیت رکھیا کرو۔ ایہہ تاریخ وی اپنی بڑی رشتے دار لگدی اے۔ اوہدا ناں رکھیا شہر فرید۔ اوہ شہر فرید فیر اگے چل کے بن گیا ریاست شہر فرید۔ اس ویلے ساؤتھ پنجاب دے وچ ریاست بہاولپور دا کوئی وجود نہیں سی، کیونکہ بہاولپور آباد ہویا 17ویں صدی دے وچکار، 1748 دے لاگے۔ اوتھے سی اک نکی جیہی وستی جیہنوں کہندے سن بستی رانجھن خاں۔ اسے رانجھن خاں دی باقیات دے اتے شہر وسایا گیا بہاولپور، تے جیہڑا بعد وچ فیر تن ضلعے ملا کے جیہڑے اج کل دے ڈویژن وچ شامل نیں، اوہ بن گئی ریاست بہاولپور۔ تے ایہہ جیہڑا شہر فرید ریاست سی، ایہدیاں حداں سرحداں بستی رانجھن خاں توں وی اگے سن۔ تے ایس پاسے جے ٹرے جاؤ تے جتھے ستلج تے سنگم دا بیاس، یعنی ایدھروں ستلج آ رہیا اے، ایدھروں بیاس آ رہیا اے، اوہناں دا سنگم جیہڑا اے، اس توں وی اگانہہ تک ایہہ ریاست سی شہر فرید دی۔ تے ایہہ اوہ ریاست سی کہ جدوں ریاست بہاولپور قائم ہون لگی تے سب توں زیادہ خون ریز جنگاں اس شہر فرید ریاست وچ ہوئیاں۔ ایہہ ریاست فتح ہوئی تے فیر ریاست بہاولپور جیہڑا اے، اوہ رحیم یار خاں، بہاولپور تے فیر اگانہہ بہاولنگر دے نال مل کے نکر تک ایہہ بن گئی ریاست بہاولپور۔ میرا مقصد تہانوں سیر کرانا نہیں اے، ہو وی سکدا اے۔ جدوں ویلا ٹپ گیا، لنگھ گیا، خون ریز جنگاں توں بعد شہر فرید تے بہاولپور ریاست آلیاں دا قبضہ ہو گیا، ریاست بن گئی بہاولپور۔ اس توں بعد فیر ویلا ہور ٹپیا، ایں ٹپیا جیویں بندہ کھالا نہیں ٹپدا یا چھال مار کے کوئی بندہ دریا ٹپدا۔ اوہ ریاست شہر فرید، جیہدیاں تسیں لنگیاں بڑیاں مشہور سنیاں ہون گیاں، جتھے ایہہ جیہڑے بندے نیں کھسے، اوہدا کھسا ادھ پا توں گھٹ دا کھسا ہوندا سی، پوری دنیا جاندا سی، شالاں وی جاندیاں سن، اوہدیاں لنگیاں وی جاندیاں سن، بڑا پتہ نہیں کی کچھ اوتھوں جاندا سی۔ اوتھے اک قلعہ سی، شہر فرید دا قلعہ۔ فیر ویلا اوہ آیا کہ اوہ قلعہ وی نیست و نابود ہو گیا۔ ہن اگر جاؤ تے تہانوں صرف کہانیاں لبھن گیاں کہ ایتھے کدی قلعہ ہوندا سی، قلعہ غائب اے۔ کچھ باقیات یا کھنڈر اوتھے موجود نیں۔ جے نہیں تھکے تے ہور اگے چلو، اس توں اگے اک آندا اے صحرا۔ ایہہ تسیں ستلج توں ایں ٹرو نا جنوب والے پاسے، تے صرف ایہہ 60، 62، 65 میلاں تے اک شہر اے جیہنوں کہندے نیں فورٹ عباس۔ تے فورٹ عباس توں لے کے اگانہہ تائیں پورا اک صحرا اے، جس دے چار ناں نیں۔ اوس نوں راجپوتانی ریگستان وی کہندے نیں تے اوس نوں راجستھانی صحرا وی کہندے نیں، اوس نوں چولستان وی کہندے نیں تے اوس نوں روہی وی کہندے نیں۔ اوس دے وچ گھٹو گھٹ کوئی اٹھ دے قریب قلعے نیں، ودھ وی نیں، کیونکہ باقی تے مک مکا گئے۔ ایس ٹائم جیہڑے تھوڑے بہت جیہڑے کھنڈر پئے نیں، اوہ کوئی ایہی ست اٹھ قلعیاں دے رہ گئے نیں۔ میں یورپ جان توں پہلاں جدوں اوس علاقے دے وزٹ تے گیا، اوہ وزٹ the لفظ تے میں ایویں رعب شعب پان لئی گیا، ایویں دھکے کھان گیا سی۔ میں کہیا یار، جان توں پہلاں اپنی تاریخ ویکھ لئیے، اپنا ماضی ویکھ لئیے۔ ہو سکدا اے کدی غلطی نال واپس ای آنا پے جاندا اے، بندے نے کوئی قلعہ شلعہ جیہڑا اے، اوہنوں ہوٹل موٹل بنا کے اوتھے رہنا پے جاندا اے۔ اوس ویلے قلعے دے کھنڈر جیہڑے سن، چھتاں چھتاں غائب سن، کندھاں رہ گئیاں سن، بوہے رہ گئے سن۔ بوہے توں مراد اے کہ خالی بوہے، وچ چوگاٹھاں جیہڑیاں سن، اوہ لوکی پٹ کے لے گئے سن، روشن دان پٹ کے لے گئے سن، باریاں پٹ کے لے گئے سن۔ تے ہن کدوں کجھ عرصے پہلے میں گیا تے سمجھو انج سی کہ جیویں گل جیہڑی اے اوہ پہلے سر توں اتے سی، تھلے ہو گئی، حلق تائیں پہنچ گئی، اس توں وی تھلے آ گئی، گوڈیاں تائیں پہنچ گئی۔ تے پچھلے دناں جدوں میں اوتھے جان دا اتفاق ہویا تے لگیا اوہ گل جیہڑی اے اوہ گٹے توں وی تھلے ہو گئی اے کہ اوتھے صرف ہن کھنڈر رہ گئے نیں۔ پھرول پھرال کے ریتے نوں لبھنا پیندا اے کہ ایتھے کدی قلعہ سی تے اس قلعے دا فلاں ناں سی۔ اوتھے قلعہ دراوڑ اے، جیہڑا کہ کی کہنا چاہیدا اے کہ سینکڑوں صدیاں پرانا جیہڑا اوہ قلعہ اے، بہت پرانا قلعہ اے۔ اس توں ارے آ جاؤ، کتے قلعہ پھلر اے، کتے قلعہ کوئی ہور اے، کتے قلعہ فتح گڑھ اے، کہ اوہ سارے قلعے جے ہن ویکھو تے بس سمجھو کہ اوہی گل اوہی اے کہ مٹی پھرولو، چھالنے چ پاؤ، شیشیوں کر کے جیہڑا مٹی چھانو تے پتہ لگے گا ایتھے کھنڈر سی۔ اوہ کہندے نیں نا کہ کھنڈر بتاتے ہیں عمارت عظیم تھی۔ تے بیلی میرا جیہڑا اخبار چکی پھردا سی، اوہنے آکھیا، گل سن۔ میں کہیا، سنا۔ کہندا، جیہڑیاں واکاں شاکاں ایہہ نوجوان منڈے کڑیاں کردے پھردے نیں، ایتھوں فوٹو کھچ لئی، اوتھوں فوٹو کھچ لئی، لاہور لاہور دے وچ ای، لاہوروں باہر نہیں جانا۔ اوہ فوٹو کھچ کے اخباراں چ آ گئی کہ ایہناں بندیاں نے واک کیتی تے اپنے عہد دے شاندار ماضی جیہڑا اے، اس ماضی نوں محفوظ کر لیا۔ ایہہ گل جیہڑی اے، انج لگدا اے کہ گل نہ گٹے گٹے جڈی اے، نہ گوڈے گوڈے جڈی اے، نہ سر توں اچی اے، بلکہ گل جے آسے دی اے یا پاسے دی اے۔ اصل شے جیہدے گرد سرکل آنا چاہیدا اے، اس تائیں تے یار ایہہ بندے پہنچدے ای کوئی نہیں۔ میں کہیا، توں اوتھے پہنچا کے کی، اوتھے کی کوئی اپنے ڈاک ٹائم چلانا اے؟ کہندا، گل جیہڑی اے ڈاک ٹائم توں وی اگے ودھ چکی اے، ایس لئی کہ اسیں اپنے ماضی نوں محفوظ نہیں کر سکے۔ لیکن ساڈی پبلک جیہڑی اے اوہ بڑی سیانی اے، بڑی چلاک اے، بڑی ہوشیار اے، بڑی ذہین اے، بڑا شعور و آگہی رکھدی اے۔ میں کہیا، یار اوہ کیویں؟ اوتھے تے قلعیاں دے کھنڈر رہ گئے، ایویں نکے نکے، انج لگدا بس کدی ایتھے قلعہ سی۔ اوہ کہندے، ایہو تے ساڈے اوتھے باشعور ہون دی نشانی اے کہ لوکاں نے آکھیا، ایہہ قلعے جیہڑے نیں، ایہناں دی کوئی حفاظت نہیں، ایہدا کوئی والی وارث نہیں، ایہہ کوئی ہیریٹیج نہیں، کوئی پیریٹیج نہیں، کوئی پتہ نہیں کی کجھ نہیں اے۔ لہٰذا اوہناں نے اس قلعیاں نوں محفوظ کرن لئی ایہہ کیتا، کوئی اٹاں پٹ کے لے گیا، کوئی چوگاٹھاں پٹ کے لے گیا، کوئی روشن دان پٹ کے لے گیا، کوئی بوہے پٹ کے لے گیا۔ تے لوکاں نے اج کل دیاں خشت اول، خشت دوم تے پتہ نہیں کیا کیا جیہڑا اے نا، اوہناں اٹاں دے نال اوہ اٹاں رلائیاں تے اپنے گھر بنا لئے۔ میں کہیا، تے چنگا کیتا ای یار، جیہڑے وچارے بے گھر نیں، اوہناں دے گھر بن گئے۔ اوہ کہندا، اوہناں دے گھر تے بن گئے، اوہناں نے تے سر لکو لیا، پر ساڈا ماضی جیہڑا اے، اوہدی چھت تے غائب ہو گئی۔ ساڈا ماضی تے گواچ گیا۔ ساڈا ماضی جیہڑا اے، اوہنوں پھرول پھرال کے لبھنا پیندا کہ یار، ایتھے کدی قلعے سن سینکڑاں ورھیاں پرانے۔ میں کہیا، یار، گل تے تیری وی ٹھیک اے، گل میری وی ٹھیک اے۔ تے مینوں لگدا جے تیسرے بندے کولوں پچھیا، اوہنے کہنا، یار، تسیں دونوں اک پاسے ہو جاؤ، گل میری ٹھیک اے۔ ہن ایہہ دیکھو کہ اسیں ہن جو کجھ کر رہے آں، ٹھیک اے، ماضی دے جیہڑے آثار موجود نیں، اوہناں نوں محفوظ رکھو، بھاویں فوٹوآں راہیں محفوظ رکھو، بھاویں کدی کدار اس تے اٹ گارا چونا لا کے جیہڑا اے تد محفوظ کر لؤ۔ لیکن ایہہ ویکھو، جیہڑا ماضی ساڈا اوہناں قلعیاں دی شکل وچ سی، اوہ تے گیا نا، اوتھے تے کجھ نئیں رہیا۔ تے ساڈے کول اینا ٹائم ای کوئی نئیں، فوٹو کھچا لؤ، سیر کر لؤ، کیمرے چکو، ہیریٹیج واکاں کر لؤ۔ پر اصل کم تے اوہ ہے کہ جیہڑے قلعے غیر محفوظ نیں، جیہڑے قلعے معدوم ہو رہے نیں، جیہڑے ختم ہو رہے نیں، اوہناں لئی وی کجھ کرنا چاہیدا اے۔ میں کہیا، یار، گل تے بڑی غیر معقول جیہی لگدی اے، پر توں کہنا تے معقول اے، کیونکہ اسیں تے کدی پرواہ ای نئیں کری دی۔ اسیں کہنے سانوں کی، قلعے کل وی مکدے نیں، اج مکا دیو، اج نئیں مکدے، فیر بھلکے مکا دیا جے۔ لیکن ساڈا ماضی جیہڑا اے، اوہنوں تے اسیں سلاٹر ہاؤس لے گئے نا، ٹھکا ٹھک ذبح کیتا تے پاسے ہو گئے۔ اجے وی ویلا اے، جے اسیں چاہیے تے اپنے ماضی دیاں اوہ نشانیاں، سینکڑاں ورھیاں پرانیاں نشانیاں، اوہ پرانے قلعے محفوظ کر سکنے آں۔ کدی یورپ جاؤ نا، کہ اوتھے چھپڑ جنّا ایڈا کو وی پانی کھڑا ہووے تے اوہدے آسے پاسے ڈھلوانیاں چھتاں لئی، بیرکاں تے اُراں پراں لا کے ایسا گلیمرائز کردے نیں کہ بندے دا دل کردا اے کہ بندہ ایتھے ای بھونجے سوں جائے۔ ایسا خوبصورت اوتھے انوائرنمنٹ بناندے نیں، ماحول بناندے نیں کہ بندے دا دل ای نئیں کردا اوتھوں ہلے۔ تے ساڈے ایتھے ایڈا وسیع و عریض صحرا اے، ایڈے پرانے قلعے نیں، تے کدی وی ایہہ ٹورازم آلیاں نوں، ایہہ آثار قدیمہ آلیاں نوں خیال نئیں آیا کہ چلو یار، اوہ جانے اسیں اک قلعہ محفوظ کر لئیے۔ ٹھیک اے، فوٹوآں کھچی جاؤ، تہانوں کون روک سکدا؟ اج کل کیہڑا ریلاں پیندیاں نیں کہ یار 16 روپے دیو، جا کے ریل پاؤ تے کیمرے وچ، اوہدے کارڈ پاؤ، بھاویں ہزاراں فوٹوآں کھچ لؤ، اوہ کوئی رولا نئیں۔ باقی جیہڑا اوہناں بلڈنگاں تک پہنچنا اے، اوہدے چنگچی موجود اے، سائیکل موجود اے، بائیک موجود اے، گڈیاں موجود نیں۔ جاؤ، ایتھوں اٹھو، فوٹو کھچو، اگے جاؤ، اوتھے کھچو فوٹو، اگے جاؤ، تے شامیں بہہ کے اوتھے پکوڑے کھاؤ، چاہ پیو، اپنے ٹریٹ لؤ، گھرو گھریں جاؤ تے اخباراں وچ مشہوری کر دیو۔ پر ساڈا اوہ ماضی جیہڑا ایہہ وڈے شہر توں یا وڈے شہراں توں بڑا دور اے، اس بارے کوئی نئیں سوچدا۔ اجے وی ویلا اے کہ جے اسیں اوہناں قلعیاں نوں سنبھال لئیے، اوتھے چھوٹیاں موٹیاں تفریح گاہواں بنا دئیے، تے میرا خیال اے کہ جنے ٹورسٹاں دا رخ اس پاسے ہو سکدا اے تے جنا کو زر مبادلہ اسیں کما سکنے آں، اوہ ان بلیوایبل اے۔ میں کہیا، فی الحال تے یار مینوں تیری گلاں تے بلیو کرن نوں دل نئیں کردا۔ اوہ ایس لئی کہ اسیں نہ کدی 50 سال پہلے سوچیا سی، نہ اسیں 50 سال بعد سوچ رہے آں، اور مینوں امید اے اسیں 50 سال بعد وی نئیں سوچنا کہ اس ویلے اوہ قلعے جنہاں دے تھوڑے بہت کھنڈر باقی نیں، اس اتے ریت دے ایں ٹبے کھڑے ہون گے، ٹھکا ٹھک ہوا چل رہی اے، ایدھروں مٹی اڈ رہی اے، ایدھروں مٹی اڈ رہی اے، تے اسیں بڑے ٹھنڈی ساہ بھر کے آکھاں گے، ایتھے کدی قلعے سن، جیہڑے ہلے سن، کدی ملے سن۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نئیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ گل نکی جیہی۔